کہ ہے زلیخا یوسف میاں، اج سانوں پیار تہاڈا۔ کہ ہے زلیخا یوسف میاں، اج سانوں پیار تہاڈا۔ کہ ہے یوسف زلیخا تائیں، سانوں پیار خدا دا۔ کہ ہے زلیخا یوسف میاں، تیرے دم وچ چنبیلی دیاں کلیاں۔ کہ ہے یوسف زلیخا تائیں، ہزاراں کلیاں مٹی وچ رلیاں۔ اللہ اکبر، اللہ۔ یوسف پیغمبر نوں بدکاری دی دعوت دے دتی ہے تے یوسف پیغمبر نے کی آکھیا ہے؟ اوئے زلیخا، تیرے ورگیاں 100 وی آ جان، میں یاری رب نال پا لئی اے، میں اپنا دل لگی رب نال لا لئی اے، میں اپنا دل دے دتا اے، میں اپنا دل دے دتا اے۔ کہن لگی، کینوں دے دتا اے؟ اللہ اکبر، اللہ۔ یوسف، میرے حسن دی طرف ویکھنا، یوسف، میری جوانی دی طرف ویکھنا۔ یوسف پیغمبر نے کی آکھیا؟ قال معاذ اللہ۔ اوئے بی بی زلیخا، میں رب دی پناہ دے اندر آنا چاہنا، میں رب دے کولوں معافی منگنا چاہنا واں۔ اللہ اکبر، اللہ، توجہ کردے جانا۔ یوسف پیغمبر کہندے نے، میں یاریاں اوہدے نال پائیاں نے جیہڑا ہمیشہ ہی یاریاں دی قدر کردا ہے، جیہڑا دنیا تے وی یاری دیاں قدراں کردا ہے، جیہڑا محشر والے دن وی یاری دی قدر کرے گا، جیہڑا قبر دے اندر وی یاری دی قدر کرے گا، جیہڑا حشر دے اندر وی یاری دی قدر کرے گا۔ پتہ لگیا یاری تے دوستی اوہدے نال لانی چاہیدی ہے جیہڑا ہمیشہ وفا کرن والا ہوئے۔ اللہ اکبر، اللہ والا بڑی پیاری گل دا کی گل کردا ہے، کی آہندا ہے؟ یاری سچے دلوں رب نال لا، باقی غیراں دا خیال چھڈ دے۔ یاری سچے دلوں رب نال لا، باقی غیراں دا خیال چھڈ دے۔ یاراں وچوں یاری سوہنے رب دی ہی چنگی اے، یاراں وچوں یاری سوہنے رب دی ہی چنگی اے۔ معاف کر دیندا جیہڑا ہر چنگی مندی اے۔ یاراں وچوں یاری سوہنے رب دی ہی چنگی اے، معاف کر دیندا جیہڑا ہر چنگی مندی اے۔ توں اوہنوں اپنا بنا لے لا، باقی غیراں دا خیال چھڈ دے۔